بیگم جی، اس بوٹی دے بارے تینوں پتہ اے؟ نہیں پتہ؟ تے تینوں پتہ ہو وی نہیں سکدا، کیونکہ ایندے بارے میں جاننا، توں نہیں۔ ایندے قدر دا مینوں پتہ اے، تینوں نہیں۔ مینوں باقی کسے گلاں دا نہیں پتہ، میری لتاں نوں پیڑ ہوندی پئی اے۔ تے مڑ توں پریشان کیوں ہوندی پئی ایں؟ تیریاں لتاں دی پیڑ دور کرنا میرا کم اے۔ تینوں صرف میں ہک پڑی دیساں، تیرا پنڈا بالکل ٹھیک ٹھاک ہو جاسی۔ بڑی مہربانی ہوسی جے مینوں دوائی بنا کے دیویں چا تاں۔ او مہربانی والی کیہڑی گل اے بیگم جی؟ او تیری درداں نوں میں نہیں سمجھنا تے کاں سمجھنا اے؟ بس توں دوائیاں بنیندا ودا، بھاویں میں اوتھے تک قبراں چ وگ جاواں۔ او کیوں توں قبراں چ وگ جاسیں؟ او میں توں چغل حکیم سمجھنی ایں؟ تیری وڈی آ خوبی اے، توں جلدی کیتا میرے تے اعتماد نہیں او کردے۔ او لوکی میرے کول کراچی، پشاور، لاہور، کوئٹہ، پتہ نہیں کتھوں کتھوں آندے دوائی لون واسطے۔ میرے کول آندے نیں محتاج بن کے، تے انہاں نوں میں گھوڑے طرح بنا کے پچھے گھل دینا۔ توں میرے تے اعتماد کر بیگم جی، تینوں بالکل ٹھیک ٹھاک کر دیساں۔ ہک پڑی دی مار اے، توں بالکل ہی نا بہرا بہرا بنائی ودی ہوسیں۔ بس ٹھیک اے، بنا دے مڑ مینوں۔ اچھا، بناون والی کیہڑی گل اے؟ توں ایں کر، اندر جیہڑا میرا چھوٹا بستہ پیا نا، او چا کے مینوں لیا دے۔ اوندے چ ہک پڑی کر کے تینوں میں دینا، نال پائیا دودھ ابال، ابال کے اوندے نال پڑی لے لویں۔ ہن توں اتھے نچن لگ جاویں تے میرا ناں وٹا چھڈیں۔ ٹھیک اے۔ جلدی آ، جلدی آ، شاباش۔ اوئے ہوئے، اللہ جانے ایہدے توں کدوں ساڈی جان چھٹنی اے۔ اندر پوے تے اندر تھکا، جے باہر پوے تے باہر تھکا۔ اللہ جانے مرے گا تے ساڈی جان چھٹنی اے۔ پتہ نہیں ایہنے مرنا اے کدوں، اودوں مرنا اے جدوں سارے گھر والیاں نوں بیماریاں لگ گئیاں۔ او کے جنبے جو کے کھلوتی ابے نال، او کسے وقت تے آرام نال بول لیا کر۔ میں کی آرام نال بولاں؟ آ جیہڑا تیرا پیو ہیگا دمے دا مریض، ہر ویلے کھاؤں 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 کردا رہندا ہیگا۔ ایہہ نہیں ویکھدا ہیگا کہ کول کوئی کنجر روٹی کھاندا پیا ہیگا، اوتھے ہی تھک دیندا ہیگا۔ میرا تاں دل خراب ہو جاندا، میں تاں روٹی کھاندی ہی کوئی نہیں۔ او تاں نگاہ ہی آندا پیا جیہڑی توں روٹی نہیں کھانی اے۔ بھکھا نہ ویکھ وچاری دی ہڈیاں وچ وڑیاں پئیاں۔ اوئے اللہ توں ڈریا کر تے انج دیاں گلاں نہ کیتیاں کر۔ بیماری کسے نوں وی لگ سکدی اے۔ آ میرا پتر، آ میری خاطر نہ لڑ۔ او بچہ، مینوں کوئی زہر دی پڑی لیا دے تے میں لے تے انہاں دے مگروں لہہ جاواں۔ ساریاں مصیبتاں دا حل کڈھ چھڈیا ہیگا۔ میرے کول تاں زہر دی پڑی ہوندی نا، تے میں تاں کدے دا دے کے تے مار چھڈدی۔ اوئے ہن کیویں پرانی چھپری دے تھن بن کے کھلوتی ایں؟ کی سوچدی پئی ایں؟ وے میں ایہہ سوچی جانی آں کہ کیہڑا ٹائم ہووے تے میں اپنا جلی بسترا گول کراں تے میں اپنے پیکیاں تے جاواں۔ جلی بسترا رہن دے، بس اچ دو سیٹاں لینیاں پوسنی، جانا ای تے کلی لگی جا۔ اوئے ابا، توں اس گل توں کیوں نہیں ہٹنا اے؟ تینوں پتہ ہیگا، اوہ جی ہیگی وسواسن جئی، اوندے کول ہی تھکا سٹی رکھنا، توں ہی کوئی پرہیز کر لیا کر۔ چنگا بچہ، چنگا۔ بس چنگے تے رکھیں، میرے سر سیاپا پوا ہی رکھا کر، تے دوائی لے لے تے کھنگن تے نہ زور دتا کر۔ او جٹی ہن بھائی دے اندر وڑ گئی، میں مینجھ نوں پانی پوا لواں، موٹر کول کھلو۔ او جس ویلے بٹل بھری جاوے تے موٹر دا سوئچ بند کر دیویں۔ او نکل پا ہن، اندر وڑ گئی ایں۔ وے چھری تھلے ساہ للا، چنگا کر دیاں گی موٹر بند۔ ویکھ لا بھئی، میرے پیو دی طبیعت خراب اے، توں آہدی ضد توں نہیں ہٹی آ۔ کیوں نہیں ہٹی؟ تے ہور ایویں ہی گل اے بھئی میرے پیو دی بہت طبیعت خراب پئی، توں آکھ میں آہدے پیکیاں لے جانا ہی جانا اے۔ کی ہن میں نہ جاواں پیکیاں تے؟ ہن تیرا پیو نال اے تے نالے سرے ہوئی کھلوتی ایں۔ اک توں بولدی نہیں ایں میرے اگوں۔ سوہرا صاحب، اینوں تھوڑا سمجھا کے رکھا کرو۔ او میں اوہنوں سمجھا لینا، توں وی ذرا ہولی بولیا کر، توں کوئی ایندے ٹکے نہیں بھرے ہوئے۔ جیو سوہرا صاحب، سوہرا گھٹ لگے جے تے ہن شفقت چیمہ زیادہ لگے جے۔ ہاں، شفقت چیمہ لگا، میں کی بڈھے گجر دی شوٹ تے کھڑا؟ اوئے ابا سوہرا، بڈھے گجر دی شوٹ نوں چھڈو، آہدی دھی نوں سمجھاؤ بھئی میرے پیو دا خیال رکھا کرے، اوندی طبیعت خراب رہندی اے۔ دھی، او وی تیرا پیو اے، اوندا وی خیال رکھا کر۔ ابا جی، خیال کرنی تے ہے وا، ہور کیویں دا کریدا اے؟ او میرے تے جڑائی نہ کر، تیری مہربانی۔ ہاں جی، ایہہ کردی اے خیال۔ مینوں تے ایہہ سمجھ نہیں آندی، کدی آہنا کردی اے خیال، کدی آہنا نہیں کردی، مینوں دھی نال لڑاؤں اے؟ آ لڑاؤں نہیں آ، او اڈ کے میرے متھے چ وجی آ کے، تاں اوندی ہاں چ ہاں ملائی اے۔ میں کوئی ناگن دی بچی آں، جیہڑی میں اڈ کے تیرے متھے چ وجی آں؟ اے آجو، میں تہاڈے پیو دھی توں ہریا، میرے پیو دی طبیعت خراب ہون، چل ویکھی آجو۔ چل ٹر۔ اوہو بیگم جی، آ بالنیاں والے تیرے کم نہ گئے۔ اوئے، ایہہ فٹبال میں آودے پتر واسطے لے کے رکھیا اے۔ میں کہیا جدوں مینوں اللہ سوہنے کاکا دتا نا، اودوں آہ فٹبال اوہنوں دیساں تے اوہ کھیڈدا رہسی۔ ایہدے نال توں کھیڈدی ہونی، میں تاں تیری سمجھ نہیں آندی توں کی کرینی ایں۔ جو کجھ وی کر رہی اے، تینوں نگاہ آ رہی اے نا، بس صحیح کر رہی آں۔ میں تاں لگدا پیا تیریاں لتاں نوں مسئلہ نہیں بن گیا، تیرے دماغ نوں مسئلہ بن گیا۔ آہ جیہڑیاں ہیٹھلی اتلیاں توں ماری جانی ایں۔ میرا اک بیلی اے، بابا حاجی شیر رہندا اے، اوہنوں میں فون کرنا، میں نا میری سوانی دماغوں ہل گئی اے، کوئی مہینہ ڈیڈھ ایہنوں تاں بنھا چھڈو اوتھے۔ بنھ دیویں تاں بڑی گل اے۔ پئی آہندی مینوں بنھ دے تاں تیری بڑی مہربانی ہوسی۔ مڑ جتنے تک میرا شک اے نا، تینوں دماغ دا مسئلہ نہیں، تیرے اتے سایہ ہویا کھلوتا اے۔ باقی توں پریشان نہ ہو، میرا اک بیلی اے پیر آغا شاہ، اوہندے کول تینوں لے جاساں، اوہ تیری ویکھسی کتاب، تیرے جیہڑا وی رولا ہویا نا، اسے ویلے کڈھ دیسی۔ السلام علیکم سارے۔ وعلیکم السلام۔ آیو، گاں دے بچیا، کدھر ودھر اینی دیر؟ استاد جی، دکان دی صفائی کیتی، تہانوں لون آیا۔ تہانوں لون آیا؟ دکان دے اگوں ترکا وی کیتا ای کہ کوئی نہ؟ استاد جی، میں ہاف لیٹر والی بوتلاں نا تن کو اگے تروکیاں ن تے میں تھک گیا ہاں۔ ہاں بھائی، تیرا تھکنا بندا اے، کیونکہ ہاف لیٹر جیڈا تاں توں آپ ایں۔ اوہو، استاد جی، کی کہندے پئے، نہ مذاق کیتا کرو۔ نہ مذاق کیتا کرو۔ اے لے پھڑ چنے۔ استاد جی، کھادے کوئی نہیں۔ کی مطلب اے تیرا؟ استاد جی، اپنے وی تاں خچر خچر سدن وقت شاید تیرے واسطے لیاندے ہون۔ لکھ لعنت اے، لکھ لعنت اے بیمار گڈی دے بچیا۔ توں وی آپدی استادنی دی ریس کرنی اے۔ اوہ تاں مینوں چلو آکھ لوے، اوہ تاں ویسے بوڑھی ہوئی ودی اے، عقلوں فارغ ہوئی ودی اے۔ او توں تاں نہ ہو۔ استاد جی، اگاں نہیں کردا، چل آ جا، چلیے دکان تے۔ اگاں چلیے دکان تے۔ میری دھی، توں کیوں ناراض ایں؟ اللہ میاں نے ایڈا بندہ تینوں چنگا دتا ہیگا اے تے آودا گھر بنا، ایویں روز روز نہیں ناراض ہوویدا۔ تے میں تہاڈے واسطے چاہ بنانی آں تے چاہ پی کے تے فیر آودے گھری جا۔ ابا وی نا، گل سن لے غور نال۔ میں کوئی نہیں جانا ہیگا۔ توں کیوں نہیں جانا؟ میرے گھر جن نکلیا اے؟ اک شرط تے جاواں گی۔ ہن کیہڑیاں شرطاں نیں، اوہ وی دس لے۔ میری کوئی وی شرط نہیں ہیگی۔ میری گل منے گا تے میں جاواں گی گھر، نہیں تے میں اپنے پیکیاں دے بیٹھی ہاں۔ جے ایہہ گل آہی نا، تے توں اوتھے دس دیندی، ایتھے آنا کوئی ضروری آ؟ میں پہلے تیریاں نہیں مندا، تے ایہہ وی من لواں؟ جے ایہہ گل اے نا، تے اپنے پیو نوں زہر دے دے۔ جے ایہہ نہیں کر سکدا ہیگا، تے میرا دھوتا چٹا جواب ای، میں اپنے گھر بیٹھی ہوئی۔ او جٹی، ایہہ کی ہو گیا اے؟ توں ہل تے نہیں گئی ایں، توں پاگل ہو گئی ایں؟ او ماں پیو تے اوہ انمول تحفہ اے، جیہڑا لبھیا وی نہیں لبھدا، تے میرا لبھیا اے، توں گوان لگی ایں۔ او نرا سیاپا اے، تینوں نہیں پتا ہیگا، توں تے گھروں باہر رہندا ہیگا، جیہڑا میرے نک چ دم کر چھڈدا ہیگا۔ او کس طرح دیاں گلاں کردی پئی ایں؟ او ماں پیو دا گھر پرچھاواں ہی ہووے نا، او رب دی رحمت برسدی اے۔ توں کس طرح سوچ لیا میں اپنے پیو نوں زہر دے دیاں گا؟ ایہہ گل سنن توں پہلے میں مر کیوں نہیں گیا جٹیے؟ توں نہ مر، بڈھا بندہ ہیگا، ساری زندگی تاں اوہنے جی لئی اے اپنی۔ بچی کچی جیہڑی ہیگی، اوہ وچارا بیماریاں چ تنگ ہویا پیا اے۔ اس لئی اوہدی زندگی توں اوہنوں آزاد کر دئیے تے وچارا سکون نال پر ہو جاوے۔ میں کس طرح اوہنوں پر کرا دیواں؟ او میرا پیو اے، اوہنے مینوں جمیا اے۔ میں تے اوہدے اجے تک احسان ہی نہیں اتار سکیا۔ جٹیے، میں تینوں آہندا پیا، اس گل توں مڑ جا، چنگی رہ جائیں گی۔ چلو، میں مڑ جانی آں۔ توں جیہڑا اے نا، میرے گھروں مڑ جا تے اپنے گھر چلا جا، کیونکہ تیری میری جیہڑی اے نا، کوئی نہیں نبھ سکدی۔ ہن تیری ہکے صورت نال نبھدی اے، جے میں اپنے پیو نوں زہر دیواں، اس توں علاوہ تیرے جان دے کوئی چانس نہیں۔ نہیں، کیونکہ میں ایہدے چ تیرا فائدہ ہی کرنی پئی آں، اپنا دوائیاں دا وی خرچہ بچے گا۔ ویکھ نا، میں تینوں کدوں دی سمجھا رہی آں، تیری عقل چ کیوں نہیں گل بہندی پئی؟ بئی مر تاں اوہنے جانا ہی ہیگا، تے کیوں آپاں ایویں خرچہ کری جا رہے آں؟ کیہڑا آنڈھ گوانڈھ نوں پتہ پیا چلدا ہیگا کہ اسی ایہنوں زہر دے کے ماریا؟ میں لعنت بھیجنا انہاں پیسیاں تے، جیہڑے میرے ماں پیو دے کم نہیں آنے۔ میں جیسیاں لے کے کی کرنا اے؟ ایہہ سب دولت ماں پیو دی دتی ہوئی اے، تے ماں پیو دا میں کس طرح منکر ہو جاواں؟ ماں پیو دا منکر نہ ہو، توں ایتھوں اٹھ کے تے چلا جا۔ بڑی گل کیتی کھلوتی ایں بھئی۔ او منہ نہ کر سنڈے طرح، اٹھ میرے نال چل۔ کہہ نا کہ میں نہیں جانا۔ ہن زہر دیواں تے مڑ راضی ایں؟ ہاں۔ آ جا، میں تیری ایہہ وی خواہش پوری کرنا۔ اٹھ۔ تے فیر پہلے ہی من جاندا، ایڈی بھیڑی پان دی کاہدی ضرورت اے؟ ہن اٹھ پا۔ تے اماں دی چاہ؟ اماں دی چاہ ہو گئی تباہ۔ چل فیر۔ میرے نال آ۔ آ میاں طوطی، بڑا نقصان ہو گیا یار۔ کیہدا؟ ڈرائیور میرا آندا پیا کھاد لے کے۔ او ٹرالا ہی رٹ گیا وے۔ او تینوں جو میں آکھاں میرے بھراوا، ڈلیور بدل لے، نشئی ڈلیور اے، چرس پیندا، اینوں تھوڑی سُر اے۔ او یار کی کراں، ہن غلطی جو ہو گئی۔ غلطی ہو جائے، او غلطی جو ہو جائے، میں برداشت کر، ہن کیوں روندا پیاں؟ او میاں روندا تاں پیاں، 7 لکھ روپیہ رڑھ گیا میرا پانی چ۔ اوئے گل کدے جاندی پئی اے؟ الٹا تیرا تھا دا ٹرالا، توں آہنا پانی چ لڑھ گیا۔ او لعنتی نے ٹرالا الٹا دتا نہر چ، تو ساری کھاد میری رڑھ گئی۔ اوئے ہوئے، تیرا یا بڑا نقصان ہو گیا، سنا ڈلیور بچا ہی کوئی نہیں؟ ڈلیور میرے یار کی بچنا، ٹریکٹر ڈگیا نہر چ منہ پرنے، تے ڈرائیور ہن ہسپتال پیا ای۔ اوئے ہوئے، چلو ٹھیک، اللہ خیر کرسی، میں تے مڑ جانا میرے بھرا وا۔ چل بھئی جا۔ چنگا۔ دساں میرا بھرا کی ہے؟ ایہہ گل میں تینوں اندر وی کر سکدا ہوں۔ اندر میں کیوں نہیں کیتی کہ مریض بیٹھے ہن، اس طریقے گل لیک آؤٹ ہو جاوے۔ تیرا بھرا آیا تھوڑی دیر پہلے، مینوں آہندا، "بھوتنیا، مینوں زہر دے۔" پہلوں تاں میں آکھیا، "بھائی، میرے کول زہر زہر کوئی نہیں، میں تینوں نہیں دیندا۔" اخیری اس مینوں مجبور کیتا تے میں اونوں زہر دے چھڈی ہے۔ اوئے، او زہر نوں کی کرو اے؟ اس گل دا مینوں نہیں پتا۔ میں اوہدے کول بڑا پچھیا، "توں کی کروں، دس تاں سہی۔" آہندا، "میں جدوں ٹائم آیا تینوں دس دیساں، ہالی میں تینوں نہیں دس سکدا۔" کدی آپدی سوانی تاں نہیں دیو زہر؟ اس گل دا مینوں نہیں پتا، توں ہاں میرا یار، تاں تینوں میں ایہہ گل کر دتی ہے۔ تے ہن جا کے آپدے بھرا کول تسلی کر کہ او زہر کینوں دیو اے۔ اوئے بھوتنیا، ایہہ تاں توں مینوں گل بڑی خطرناک سنا دتی، ہن مینوں جلدی جانا پونا گھر۔ تے جا مڑ، میں کیہڑا اتھے تینوں سنگل ماری کھلوتا۔ او سنگل تاں نہیں ماری کھلوتا ہے، بہرحال توں اونوں زہر کیوں دتی؟ اے اوہنے ضد کیتی سی، دے دتی، سانوں کی پتہ کی کرو اے؟ ہن ایویں ہر بندہ تہاڈے نال ضد کردا رہسی، تسی انہاں نوں زہراں دیندے رہسو؟ او یار، اسی تاں وسیب دا سمجھ کے دتی ہے۔ کوئی بیگانہ بندہ آوے نا، جلدی کیتا میں زہر نہیں دیندا۔ میرے دل تے ایہہ گئی ہے، شاید گھر دے چوہے شوہے مارو ہوسی۔ اگلی گل دا مینوں نہیں پتا، میرا بھرا تے کھلوتا نہ رہ جا، لگا جا بھرا دے گھر، اوتھے جا کے تسلی کر کہ او زہر نوں کی کرو اے۔ چنگا یار، تیری بڑی مہربانی، توں مینوں دسیا، میں جا کے ایندا حل کڈھنا۔ جا، جا۔ جے ساجی ناں دا نقصان ہو گیا تاں فیر؟ نقصان ہو گیا تے مڑ ویکھی ڈٹھی جاسی۔ آپاں تے ایہو ہی آکھنا، سانوں مجبور کیتا سو، اسی تاں زہر دتی ہے، نہیں تے دیونی کوئی نہ ہے۔ چلو آیا اندر مریض چیک کریے۔ جٹی، آ لے۔ اچھا، اینوں اک واری نا میں اندر رکھنی آں، ایندے بارے چ نا بعد چ سوچنے آں۔ ٹھیک ہے، جیویں تیرا دل کردا کر لے۔ ابا جی، ابا۔ جگے۔ ہاں ابا، مینوں گلے لا لے، میرا دل کردا پیا۔ آ گیا پتر؟ ہاں ابا۔ ابا، پتہ نہیں میرا دل کیوں گھبراندا پیا۔ کتھے رکھ بیٹھی آں میں پرچے ابے دی دوائیاں؟ ایہہ تے میں وہانی آں چوپی نوں۔ ایہہ ہے کی چیز ہے؟ جگیا پتر، اج خیر ہے؟ بڑے پیار نال بولدا۔ اوئے ابا، بس دل کردا پیا۔ میں نا جیہڑیاں چار گلاں ہون پیو نال تے دل نوں سکون آ جاوے۔ پتر، پریشان کیوں ہوندا؟ میں تیری کنڈ تے ہاں۔ ابا، بیمار شمار رہندا ہے نا، اس وجہ توں۔ ایہہ بیمار شمار اج دا نہیں گا، تے بھجا جا شہر توں، اتھوں سبزی لے آ، میں تہاڈا توسا پکا دیاں۔ اچھا جی، میں اوہ وی لے آنا جا کے۔ او میرا پتر، توں مینوں چھڈ، میری نہ پریشانی لے، جیہڑا کچھ اوہ آہندی، جا میرا پتر کر دے۔ اچھا ابا، میں جاندا پیا، تسی تے نہیں کوئی چیز منگانی؟ نہیں میرا پتر، نہیں منگانی۔ ہن اس پیو دی جان چھڈ وی دے، شام پیندی پئی اے، جا کے سبزی لیا دے مینوں۔ لے آنا جی، لے آنا۔ نال کلو گوشت وی پھڑی لیائیں سبزی دے۔ یار، ہتھ تاں میرا چیک توں کیتا نہیں تے ایویں پڑیاں دے دتیاں نیں۔ اوئے میرا سوہنا پتر، میرا تجربہ ہو گیا انہاں کماں دے وچ۔ تینوں جیہڑی مرض آئی نا، اوہدے مطابق میں تینوں پڑیاں دے دتیاں۔ اگر تینوں آرام نہ آوے، مڑ توں میرے نال گل کریں۔ چلو ٹھیک ہے، توں دکان بند کر کے جاندا کدے پیا ہیں؟ مینوں کسے دے کم پے گیا، اک وار میں اودے جاندا پیا، ادوں ہو لواں، اس توں بعد مڑ میں دکان کھول لیساں۔ کم خیر دا ہے؟ بس خیر دا، ایہہ تیرے دسن دا نہیں، ایہہ تیرے دسن دا تاں تینوں میں دس دیونا ہے۔ چلو ٹھیک ہے، فیر ہو آؤ تسی۔ ہاں تے جاونا نہیں، آ تے بیٹھے رہیا۔ رک جا جٹیے، او اصل زہر نہیں، اوئے اصل زہر دی پڑی میرے کول ہے۔ اوئے ایہہ پا کے ابے نوں مار۔ او جگیا، تینوں شرم تے حیا ہونی چاہیدی ہے۔ اوئے اپنی سوانی دے مگر لگ کے اوئے ابے دی جان لینا چاہنا ہے۔ او بھراوا، مینوں معاف کر دے۔ میں اللہ دا وی گنہگار ہویا تے اپنے پیو دا وی گنہگار ہویا۔ ایہہ سب کچھ میں اس اپنی سوانی دی خاطر کیتا۔ او جٹیے ویکھ لے، او مارن والے نالوں بچاون والی اچی ذات ہے۔